وعلى آلہ وأصحابہ أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے تمامی دوست درود شریف کا نذرانہ پیش کرو. السلام تو السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ. علم دین تو محمد دے نام تو جند جان نو جند جان جوانی نو وار آئے. علم دین تو محمد دے نام تو جن جان جوانی نو وار آئے. صدقے جوان علم دین تیرے حوصلے تو راج پال بدبخت نو مار آئے. علم دین تو محمد دے نام تو جند جان جوانی نو وار آئے. صدقے جوان علم دین تیرے حوصلے تو راج پال کھتری نو مار آئے. تی اگے کی فرما دینے جڑا چکیا سی بار تو محبتاں دا جڑا چکیا سی بار تو محبتاں دا چڑھ کے دار اتے دار آخ دینے دختہ دار نو
جیڑا چکیا سی بار تو محبتاں دا چڑھ کے دار اتے تو اتار ریائے او بیڑا ڈوب کے نبی دیا دشمن دا علم دین تو کل نو تار آئے اللہ سمجھن دی توفیق فرمائے۔ اور جڑے ساتھی جامعہ مسجد صدیقی اکبر چک سمندر دی اندر نماز جمعہ ادا کرن واسطے تشریف لے آ رہے نے، اللہ رب العزت سب دی حاضری قبول فرمائے، بولو آمین۔ آؤ عزیزان گرامی قدر قرآن مجید دی اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا اِنَّا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا بے نیاز اعلان فرما رہے آئے پیارے محبوب، اے سونے مخ کو سونے کردار دے مالک محبوب، سونے گفتار دے مالک محبوب، وضحا دے چہرے والے محبوب، علم نشرہ سینے والے محبوب، اے پیارے محبوب میں رب نے تو انو بشیر وی نذیر وی گواہ وی بنا کے رسائل کر دیتا ہے۔ عزیزان گرامی قدر اس آیا مبارکہ دے اندر اللہ پاک نے اپنے محبوب نو تین شانہ عطا کیتیاں نے، وہ کیڑی کیڑی شان ہے؟ پہلی شان اللہ پاک نے فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا، فرمایا پیارے محبوب میں رب نے تینوں شاہد گواہ بنا کے توڑیا ہے۔ اگے فرمایا مبشرا، فرمایا اے پیارے محبوب میرے میں رب نے تینوں محبوب خوشخبری والا بنا کے توڑیا ہے۔ اگے تیسری شان سماعت فرماؤ، فرمایا اے پیارے محبوب ونذیرا، فرمایا اے پیارے محبوب میں رب نے تینوں یہ تین شان عطا کی دیاں نے۔ تیسری شان محبوب ڈر سنان والا بھی میں رب نے تینوں بنا کے توڑیا ہے۔ آگے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، تاکہ اے لوگو ایمان والے ہو، فرمایا تسی ایمان لے آؤ اللہ تے، لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، فرمایا میرے رسول تے ایمان لے آؤ۔ اگے فرمایا وَتُعَشِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، فرمایا میرے محبوب دی تعظیم و توقیر کیتی کرو، میرے یاد دی تعظیم و توقیر کرو۔ اگے فرمایا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، فرمایا اس تو بعد میری پاکی بیان کی تھی کرو، صبح شام میں رب نو جڑا ہے پکاریا کرو۔ آؤ عزیزان گرامی قدر اس آیا مبارکہ دے اندر پہلے فرمایا محبوبہ میں تین شانہ تینوں دے کے عطا کی تھیاں نے بھیجیا ہے۔ پھر فرمایا اے ایمان والیو میں تواڈے ذمہ کم لا رہا ہوں، یا اللہ کی لا رہا ہے۔ فرمایا پہلے ایمان میرے تے لے آنا ہے، وحدہ لا شریک میں نو تسلیم کرنا ہے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ دوسرے مقام پہ فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ۔ اللہ رب نے فرما رہا ہے پہلے میں رب نو جڑا ہے میرے تے ایمان لے آؤ، مینوں رب تسلیم کرو۔ پھر فرمایا میرے محبوب تے ایمان لے آؤ، رسول تے ایمان لے آؤ۔ اس تو بعد کی فرمایا؟ فرمایا پھر اس طرح کرو یا اللہ، پھر
کی کریے؟ فرمایا میں تواڈے ذمے دے اٹھی لا رہا ہاں، میرے یار دی تعظیم و توقیر کیتی کرو، میرے یار دی تعظیم و توقیر کرو، وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، یا اللہ تعظیم و توقیر کران گے۔ فرمایا ایمان والے ہو تیسرے مقام پہ فرمایا پھر اس تو بعد میری عبادت ہے، یا اللہ پہلے عبادت کا ذکر کیوں نہیں فرمایا؟ فرمایا جڑی عبادت دی اندر میرے محبوب دی عزت تعظیم و توقیر نہیں ہے، فرمایا او جڑی عبادت ہے او بالکل جڑی ہے خالی ہے، او عبادت جڑی ہے تسی جناب والا تسی کرو بھی گیا توانو اس دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ فرمایا جس عبادت دی اندر میرے محبوب دی تعظیم ہے، فرمایا او عبادت جڑا او سجدہ ہوئے گا او تواڈے واسطے ضروری ہوئے گا۔ فرمایا او کرو گے میں رب بھی راضی ہو جاواں گا، میرا محبوب بھی راضی ہو جائے گا۔ عزیزو دوستو پتہ چل گیا جس عبادت دی اندر عزیزان گرامی قدر میرے محبوب دی یاد نہیں ہے، او عبادت کسے کم دی نہیں ہے۔ عزیزو دوستو پتہ چل گیا ہے یہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دس دیتا لوگو میرے سامنے ایک سائیڈ تے حبیب اللہ ہے، مقام حدیبیہ دا مقام ہے، فرمایا ایک سائیڈ تے حبیب اللہ ہے ایک سائیڈ تے بیت اللہ ہے۔ فرمایا لوگو میں تانوں سبق دے رہا ہاں جس عبادت دی اندر میرے یار دی تعظیم و توقیر نہیں ہے، میرے یار دی یاد نہیں ہے، فرمایا او عبادت ایویں ٹکرا مارن دا نام ہے، او عبادت ایمی ٹکرا مارن دا نام ہے۔ اس مقام تے عاشق رسول نے کمال کیتا ہے کی فرما دینے عبادت نام ہے تیری گلی میں آنے جانے کا، مل کے ذوق پیدا کرو، عبادت نام ہے تیری گلی میں آنے جانے کا، تصور میں تیرے رہنا عبادت اسے کو کہتے۔ نعرہ مارا اللہ اکبر، جس دا ذکر ہے ان دا نعرہ مرو، نعرہ غازی علم الدین شہید، زندہ باد زندہ باد۔ آؤ عزیزان گرامی قدر اسی آئی ذکر کی ناندہ کرنا ہے۔ فرمایا او عبادت جس دی اندر میرے محبوب دی تعظیم و توقیر نہیں ہے، میرے محبوب دی یاد نہیں ہے، او عبادت کسے کم دی نہیں ہے۔ آؤ عزیزو دوستو غازی علم الدین شہید دا ذکر کرن لگا ہوں۔ عزیزان گرامی قدر 1908 دے اندر اے جڑا غازی علم الدین شہید پیدا ہو گیا ہے، کدو پیدا ہے بولو؟ 1908 دے اندر آپ پیدا ہوئے نے، اپنی ماں دی گودی دی زینت بنے نے۔ آپ دی ماں دا نام کی بی بی راشدی ہے، آپ دے باپ دا نام کی ہے حضرت تالیہ مند ہے۔ عزیزو دوستو آپ دے وڈے بھائی محمد دین، آپ دی امی جان فرما دیا نے جدو میرا بیٹا علم و دین پیدا ہویا ہے، فرمایا پہلا بھی میرا بیٹا پیدا ہویا ہے لیکن اے بچہ جدو پیدا ہویا ہے میں دے چہرے والے تک نہیں میں نو سکون آ جاندہ ہے، میرے دل نو قرار مل جاندہ ہے۔ میں سوچنی یا اللہ میں نمانی کی تھے لیکن یا اللہ تو جڑا بچہ میں نو عطا کر چھڑے آئے، یا اللہ اے بڑا مقدرہ والا بچہ ہے، اے بچہ بڑا مقدرہ والا ہے۔ عزیزو دوستو عمر کنی ہو گئی؟
4 साल एक रवायत के अंदर 6 साल एक रवायत के अंदर मां ने पकड़ लिया है, ऐ मेरा बेटा चल मस्जिद के अंदर कारी साहब को छड़ के आई है। अजीजों दोस्तों सी बड़ा जिक्र सुनिया होगा गाजी इल्मुद्दीन शहीद आज चिश्ती और फरीदी को सुनो। अजीजा ने ग्रामी कदर आप भी अम्मी जान मस्जिद ले गई, एक दिन गुजर गया, एक महीना गुजर गया, एक साल गुजर गया। अजीजों दोस्तों आप नहीं पढ़ सके, बेटा पक्का चला दो, आप नहीं पढ़ सके, दूसरा पक्का भी इत्थे ला दो बोर्ड साइड ते करके, बत्ती को नहीं आई वैसे। अजीजा ने ग्रामी कदर तवज्जो दा मुश्ताक आप 3 साल पढ़ते रहे ने, लेकिन कुरान पाक इस साइड ते ला, कुरान पाक जरा ना पढ़ सके, ना पढ़ सके। क्या खबर कि आपके मुकद्दरों में क्या लिखा है, क्या खबर ज़हरी इल्म हासिल नहीं कर सके, लेकिन अल्लाह पाक ने ऐसा इल्म अता कर देना है कि बड़े बड़े मुहद्दिस है, बड़े बड़े मुफक्कर, बड़े बड़े आलम दीन जड़े ने जनाबे वाला जदों भी गाजी इल्मुद्दीन शहीद का नाम आएगा अपने सिर नूं झुका देंगे। अजीजों दोस्तों आप स्कूल भी ना पढ़ सके, कुरान पाक भी ना पढ़ सके, मुकद्दरों में क्या लिखा है, महबूब दा इश्क लिखा है। अजीजा ने ग्रामी कदर वक्त गुजरदा गया ना पढ़ सके। आप अपने अब्बा जान अर्ज कर देने, अब्बा जान मैं पढ़ता नहीं सकिया, बेटा पक्का पढ़ा मैं पढ़ता नहीं सकिया, लेकिन अब्बा जान एक मेहरबानी कर दो, जड़ा मैनू जात है शेख, जात के बोलो चाचा जी शेख, लेकिन बाप दिखाना वाला काम करता है, बाप भी दिखाना वाला काम करता है। तो अर्ज की थी अब्बा जान मैनू तुसी इस तरह करो कि मैनू तुसी ना दिखाना काम सिखा दो। अजीजों दोस्तों बाप को ये जड़ा हुनर है सीख लिया है, वड्डा भाई है उनकी शादी हो गई है, जो शादी हो गई है उन्होंने अल्लाह ने बेटा अता कीता है, खुदा दी करनी हुई है, वो बच्चा फौत हो गया, तवज्जो वो बच्चा फौत हो गया, जनाजा जा रहा है, इल्मुद्दीन भी नाल जा रहे ने, एक दरवाजे एक जगह तो गुजरे ने चौक कहा गया है। अजीजों दोस्तों एक बहुत कसीर तादाद जनाजा जा रहा है, इल्मुद्दीन पूछते ने सवाल करते ने, ऐ मेरे वीर मोहम्मद दीन ऐ लोगो ए जनाजा किन्ना दा जा रहा है, इन्ना दा जा रहा है। उस वक्त जनाबे वाला दसिया गया एक बाबा जी ताजदीन और बड़े आलमे दीन दा जनाजा जा रहा है। अजीज़ान गिरामी कदर उस वक्त गाजी इल्मुद्दीन शहीद ने दुआ की थी है, मैं अपने रंग बयान करांगा, आपकी फरमांदी होंगे, ऐ सब्ज़ गुंबद वाले मंजूर दुआ करना, मिलके इस तरह नहीं मिलके पढ़ो, ऐ सब्ज़ गुंबद वाले मन, साड़ी भी हसरत है ना, ऐ सब्ज़ गुंबद वाले मंजूर दुआ करना, जब वक्त नज़ा आए दीदारे अता करना। आपने दुआ की थी या अल्लाह ये किन्ने लोग जनाजे दे नाल ने, काश मेरे मुकद्दर भी इस तरह लिख दें। फिर अल्लाह ने दुआ कबूल की थी है, उस बाबे जान जी दे नाल जनाजे नाल चाचा जी 1000 तादाद है, लेकिन जनाजा गाजी इल्मुद्दीन दा 6 लाख तादाद, 6 लाख तो जायद। जनाबे वाला वक्त गुजरता गया है, अपने बाप ने जनाबे वाला ठेका ले लिया है कोहाट स्टेशन का, बेटा भी नाल चल पे आए, बेटा भी नाल चल पे आए। अजीजों दोस्तों जो जानते ने काम करते ने करते नहीं है, एक रात सुते ने खादश आने वाले ने फरमाया, ओ गाजी इल्मुद्दीन हुण सौन दा वक्त टुर गया है, सौन दा वक्त टुर गया है, जल्दी कर। थोड़ी अगर इजाजत हो तो मैं इस तो जो पहले 2 जने ने उनका भी जिक्र नाल कर देवा ना,
جناب والا جس وقت لاہور دے اندر نا راجپال کھتری نے بے حیائی دا مظاہرہ کیتا بھائی جان، اس وقت مسلمان سارے اکٹھے ہو گئے، سارے اکٹھے ہو گئے جناب والا، تے انہاں دے اندر ایک جنا جس دا نام ہے جناب خدا بخش، والدہ محمد اکبر، خدا بخش دودھ دا کام کردا ہے جناب والا، ان دے دل سے محبت حضور دا عشق آیا جناب والا، انہیں کیا میں اس خطری ہوں مار کے رہنا ہے، انہیں خنجر لے آئے عزیزو دوستو گیا دکان تے، اور جت جناب والا وہ کتا بے ایمان راجپال خطری ہے، اس دے جنے اس دے نوکر بیٹھے نے انہاں تے وار کیتا ہے، انہوں نہیں پتا کہ اے راجپال ہے یا ان دے نوکر نے، انہیں وار کر دیتا ہے جناب والا، واپس آیا گرفتاری ہو گئی ہے جناب والا، آپ نو 7 سال جہل دن بند کیتا گیا ہے، مشقت دی 3 مہینے آپ نو جناب والا قید ہوئی، مشقت دی، اس تو بعد جناب والا آپ شہید نہیں ہوئے، غازی بنے نے، کیا خبر کہ کس میں یہ قسمت میں یہ گھڑی اللہ نے رکھی ہے شہادت کی، عزیزو دوستو، اس تو بعد ایک اور جنائے جناب والا افغانستان تو آن والا ہے، اپنے کاروبار دی نیت دے نال انہوں پتہ لگے آئے کہ لاہور دے اندر لاہور میرے کے بندے نے بے حیائی دا مظاہرہ کیتا ہے، انہیں نبی پاک دی شان تے نبی پاک دی گستاخی بکی ہے، انہیں کتاب لکھی ہے، میں اس کتاب دا نام نہیں لے سکتا، جناب والا واپس چڑ گیا ہے افغانستان، واپس چڑ گیا ہے، اپنے والدینوں کیا اے میرے والدین، لاہور دی اندر ایک بندہ جن نے بے حیائی دا مظاہرہ کیتا ہے، میں جا کے انہوں ختم کراں گا، میں ختم کراں گا، اگر میں نے تختہ دار تے لٹکایا جائے تو تسی پریشان نہیں ہونا، تسی پریشان نہیں ہونا، عزیزو دوستو، اے عاشق رسول اے آ رہا واپس لاہور دن آ گیا، انہیں جناب والا برچہ لے آئے یا خنجر لے آئے، آ کے جناب والا او دکان تے آئے نے، آپ نے وار کیتا ہے، ایک آپ کا دوست ملیا، انہیں کیا کیتے جا رہے ہیں، اکھے جی میں اس کو ختم کرنا ہے، میں رات نو ستا ہوں، خواب دے اندر سلطان محمود غزنوی میرے خواب میں تشریف لے آئے نے، آپ بابا جی نے فرمایا ہے اے نوجوان عبدالعزیز نام ہے، اے عبدالعزیز ان سون دی گڑیاں ختم ہو گئی نے، چلا جا، ہو سکتا ہے کہ تیرے مقدروں میں یہ انعام لکھا، تیرے مقدروں میں یہ انعام لکھا، عزیزو دوستو آپ آئے نے، نوجوان نے کیا پھانسی چڑھ جائے گا کہ جی کوئی مسئلہ نہیں، جناب والا آپ آئے، آپ نے وار کیتا، لیکن او راجپال نہیں، ان دا کوئی اور نوکر ہے دکان تے، ان دی کتاباں یہ دکان ہے، دکانہ جناب کتاباں فروخت کرتا ہے، جناب والا انہوں وار کیتا ہے، واپس آ گیا، یہی نیت ہو سکتا ہے کہ یہی راجپال ہوئے، لیکن اللہ نے اے جڑی شہادت دا منصب ہے اے کسی کی اور مقدروں میں لکھا ہے، جناب والا آپ بھی غازی بن گئے نہیں، آپ نے قید ہوئی ہے، مشقت دی قید 3 ماہ ہوئی ہے، جرمانہ ہویا ہے، جناب رہائی ہوئی ہے، لوگ آندے نے محبوب دا جنا آ رہا ہے، محبوب دا عاشق آ رہا ہے، شیر آ رہا ہے، عزیز و دوستو، لیکن شہادت دا منصب نہ پا سکے، رتبہ نہ پا سکے، آخر کار غازی علم الدین شہید ہے، جناب والا آپ اس مقام تو میں شروع کرنے لگا جس مقام پہ اپنی گفتگو میں چھڑ کے اس نوجوان 2 جنوں دا میں ذکر کیتا، کو 8 دے اندر آرام کرنے لگے نے، رات نو خام آن والے نے کیا اے غازی علم الدین شہید جلدی جا، لاہور دے اندر ایک بے ایمان نے بے حیائی دا مظاہرہ کیتا ہے، انہوں واصل جہنم کر دے، آپ صبح اٹھے نے، باپ نو کہ ابا جان میں نو خواب آ رہے نہیں، کیا بیٹا کوئی مسئلہ نہیں، تو کاروبار کری جا، دوبارہ دوسری رات پھر خواب آیا، ابا جان خواب آ رہے نہیں، آپ نے فرمایا صبح اٹھے نماز مسجد پڑھن واسطے گئے نا، ایک بابا جی، سبحان اللہ بولو،
ایک بابا جی سفیدری شوالے آپ نہیں رو رہے نے اللہ دی بارگاہ میں دعا کر دینے یا اللہ میرے بازووں میں قوت نہیں ہے یا اللہ میرے بازووں میں قوت نہیں ہے میری کمر جھک گئی ہے کاش اگر میرے بازووں میں طاقت ہوندی ہے یا اللہ میں اس بے ایمان نو واسلے میں جہنم کر دیندہ یا اللہ میں نو معاف کر دئی رو رہے نے میاں صاحب نے اس مقام تے کمال کر چھڑے آپ کی فرماندے نے عشق جنان دی ہو رڈی ہو وچ رچیا عشق جنان دی ہڈی وچ رچیا اتے رونا کم انہاں ملتے رون دے بچڑ دے رون دے اتے رون دے ٹرے دیا راوا اللہ یا علی لبیک مل کے لبیک اس طرح نہیں ہاتھ اٹھا کے لبیک لبیک سرکار دے دیوان نہیں بیٹھے ہو نا آؤ عزیزاں گرامی قدر آؤ ٹھیکہ جڑا ختم ہو گیا واپس آئے نہیں اپنے باپ دے نال کجرا والے دی سرزمین تو آپ والے واپس آئے نے ابا جان کرو اجازت لئی ایک کس عاشق دا ذکر سن رہے ہو غازی المدین شہید دا ابے جی کو اجازت دیو اجازت مانگ کے نا ماں دے کو آئے اما جان پہلے نہ جو خرچہ ہے نا وہ 2 گنا میں زیادہ دینا آج زیادہ دینا جناب والا امی جان پہلے 10 نے تو آج 20 نے اگر 20 آج 40 ہونا چاہیے آج ساڑھے بیٹے مانگنے نے خرچہ لیکن پٹاخیاں میں گواہ چھڑ دے ساڑھے بیٹے خرچہ مانگتے نہیں وہ گانے بنا لے موبائل دی جناب والا موبائل گانے بنا کے رکھے لیکن میں قربان جاواں عزیزو دوستو اگر غازی علم الدین شہید جیسا سادہ کردار ہو جائے اور ساڑھے اندر بھی یہ جذبہ آ سکتا ہے وہ خرچہ لیا اے بچوں جدو بھی خرچہ ماں باپ کو منگو اچھے کام واسطے منگیا کرو آپ نے خرچہ منگے آئے امی جان خرچہ دے ہو آ واپس گئے نے او بازار دے اندر او خنجر خرید آئے خنجر خرید کے جدو واپس آ رہے نے آپ دا جرا صدیق دوست ہے اور رالچ مل گیا ہے اے نوجوان میرے عزیز دوست کتھے جا رہے ہو کہ میں انہوں سار قلم کرنے واسطے جا رہا انی دیر گزری ہے آپ دا بڑا بھائی محمد دین بھی اس مقام تے آ گیا ہے پوچھیا ہے میرے ویر اے تا دس او جڑا محمد دے نام تو بک جاوے انہوں کی ملتا ہے اکھے اس نو جڑا ہے انعام ملتا ہے انہوں تختہ دار تے لٹکا کے انہوں سولی ملتی ہے انہوں انعام ملتا ہے سزا ملتی ہے آپ نے مسکرائے فرمایا پہلے وعدہ کیتا نا مسجد بہ کے بابا جی کو آئے نا مسجد بابا جی کیوں رو رہے ہو آکھے بیٹا میں رو رہا ہاں آج میرے بازووں میں طاقت ہوندی تے میں جا کے سر قلم کر دیندا آپ نے فرمایا بابا جی پریشان نہ ہو یہ تسی نہیں کر سکتے ہو میں علم الدین کرانا اس مقام پہ بھی وعدہ کیتا اس مقام پہ اپنے دوست نے وعدہ کر رہے نے دوست نے کہا لٹک جائے گا آپ نے فرمایا سنو جے کر یار آپ عشق بولیا فرمایا میرا ویر سن لے میرا دوست سن لے صدیق سن لے جے کر یار دے نام دا دلے میرا جولی پا لئیے او تلے سٹیے نا او جے کر یار دے نام دے ملے سولی جے کر یار دے نام دی ملے سولی
جھوٹا لے لئیے او پیشا ہٹیے نا آپ بھائی مشن ہے عزیزان گرامی قدر جس وقت بھائی کو سنے آئے ایک چوک دے اندر عالم دین بخاری علیہ الرحمہ آپ جناب والا نموز سے رسالت تے آپ دا موضوع خطاب کر رہے نے آپ نے سنے آئے تے اور عشق دی چنگاری ود گئی ہے جناب والا آپ نے خنجر لے آئے لے کے او جنا راجپال کھتری ہے ان دی دکان تے پہنچ گئے تے جناب والا آپ اے بھی مشن ہے آپ میں کیا ہوئے گا میرا عشق آندہ ہے کیا ہوئے گا تیرے نام پہ آقا تیرے نام پہ کرو جہاں فدا تیرے نام پہ اس طرح عقیدہ ہونا چاہیے غازی مودین شہید ورگا تیرے مل کے پڑھو تیرے نام پہ کرو جا فدا تیرے نام پہ کرو جا فدا نہ بس ایک جہاں دو جہاں فدا آقا دو جہاں سے بھی نہیں جی بھرا آقا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں یہ ہے غازی المدین کا عشق ہے اس طرح عشق رکھو سنیو کامیابی ہے عزیزان گرامی قدر آپ دکان تے پہنچے نہیں سامنے بیٹھا کون ہے دنیا دا کھوتا اے میرا جڑا ہے جملہ نہیں ہے میری پاور نہیں ہے لیکن میرا عشق ہے جناب والا اجازت دیندہ ہے جڑا محبوب دی گستاخی بکے انہوں دنیا دا کتا کہنا اے غازی علم و دین دی یہ طریقہ ہے آپ نے خود کیا ہے وہ دکان تے بیٹھا ہے راجپال دون دے نوکر کتاباں دی سیٹنگ کر رہے نے آپ نے فرمایا او راجپال تو ہے آکھے جی میں راجپال ہاں آپ نے فرمایا پھر کتے دی موت میں جملہ پڑھے ہے میں کتاب اس گل پڑھی میرے کو الحمدللہ 2-3 کتاباں علم و دین شہید شانتے ہیں جناب والا آپ نے فرمایا کتے دی موت مرنے واسطے تیار ہو جا عزیزو دوستو آپ نے ایک وار کیتا ہے پھر دوسرا وار کیتا ہے پھر تیسرا وار کیتا ہے چوتھا وار کیتا ہے پنجتن دے نادا پنجواں وار کر چلے آئے آپ با ارادہ کہ میں 5 تو بھی اگے جانا 6واں وار کیتا ہے آپ واپس آئے نے آپ نے نعرہ مارے آئے نعرہ تقدیر مل کے نعرہ تقدیر نعرہ رسالت عزیزان گرامی قدر غازی المدین شہید نے نعرہ مارے آئے ہندو جڑے نے انگریز دی حکومت ہے جناب والا ہندوان نے کیا نعرہ مار کے جان والا جنہیں مارے آئے مسلمان ہے اے مسلمان ہے جناب والا آپ کھڑے نے ایک اور مسلمان بازار چارے آئے انہوں گرفتار کیتا گیا ہے آپ نے فرما لوگو سن لو انہوں چھڑ دیو اس دنیا دے کتے نو مارن والا میں علم و دین شہید فرمائے نو میں مارے آئے میں نو پکڑو میں مارے آئے آج لکنا ہے محبوب کو گیلا کرے تو جناب کنہ میں سن لینا ہے تیرے گھر دے بارے کوئی تیرے پیو دے بارے بکے جانا میں چھڑنا نہیں ہے تے محبوب دا گیلا سن لینا ہے ساڑھے ورگا بھی کوئی جہل نہیں ہے عزیزان گرامی قدر میرے محبوب دیوانی ہو آپ میں خنجر سٹ دیتا ہے پلید آپ سامنے گئے نے ٹالتے ٹال دنال نلکا ہے نلکے دیا اپنے خون والے ہاتھ جنے دھوتے نے خون گر گیا ہے تے
تے آپ پھر کی سوچ رہے نے یاسین صاحب توجہ آپ فرماندے نے ہو سکتا ہے کہ دنیا دا کتا بچ گیا 6 وار بھی کیتے رہے تے پھر بھی یہ ارادہ ہے ہو سکتا ہے کہ بچ گیا ہو کوڑ گڑا پہ آئے مٹی دا پکا آپ نے بند دیتا ہے ٹکڑیاں ٹکڑیاں ہو گئی نے جی تیز ٹکڑی ہے آپ نے اٹھا لی ہے خنجر کیونکہ تو سٹ کے آ جانا تیز ٹکڑی اٹھائی ہے آپ لے کے جا رہے ہیں وہ جڑا جناب والا دنیا دا کتا راجپال خطری ہے انہوں ماریا ہے پھر مارے آئے لوگاں نے ہندوؤں نے آپ لوگ گرفتار کر لے آئے میں جناب والا ٹائم بھی قلت ہے میں اپنی گفتگو جلدی مکانا چاہنا جناب والا آپ لوگ گرفتار کر کے لاہور دی جیل وچ بند کیتا گیا ہے حالات جڑے نے درست نہیں نے انسپیکٹر صاحب حکم کیتا کہ انہوں گجراں والے دی سرزمین تے لے جاندا جائے گجراں والے دی سرزمین تے لے گئے نے لاہور تو کڑ کے اس نوجوان نو پھر گجراں والے تو جناب والا اگے میاں والی بولو سبحان اللہ میاں والی لے کے جاؤ ہن میاں والی جناب والا ٹرین تے عاشق رسول بیٹھا ہے اج لوکی اعتراض کر دے نے ہن نبیاں دی شاناں تے ولیاں دی شاناں تے میں جڑی گل کر رہا ہاں توجہ کرو گے تے پھر مزہ آ جائے گا نعرہ مارو ماشاءاللہ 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 عزیزان اکرامی قدر میرے توجہ عزیز دوستوں توجہ دا مشتاق مسلمان بھائیو میاں والی دی طرف جا رہی ہے ٹرین اور میاں والی دی اندر ایک مجذوب الحال ہے جڑا کدی بولیا بھی نہیں ہے کدی زبان بھی نہیں کھولی عزیزو دوستو ان گلیاں دی اندر شور مچا رہا ہے شور مچا رہا ہے لوگو سن لو ایک جگہ تے 2 عاشق نہیں رہ سکتے ہن عاشق آ رہا ہے علم و دین آ رہا ہے میاں والی دے اندر ہن میں جانا چاہنا لوگ سوال کر دینے کہ اے مجذوب الحال تو پہلے کیوں نہیں اپنی زبان کھولی آپ ہی جواب دیندے لوگوں سن لو ایک جگہ تے 2 عاشق نہیں رہ سکتے انہیں عاشق انہوں کی دسیا کنے کہ میاں والی جناب والا غازی المدین شہید آ رہا ہے یار محبوب عاشق جڑے عاشقان دی عاشق غلامہ دی غلامہ دی غلامہ دی غلامہ دی یہ شان ہے تے مصطفیٰ دا کی مقام غلامہ دا مقام ہے غلام جان دے نے عاشق میں ہاں دوسرا عاشق آ رہا ہے میں چلا جاؤں تو نبیاں ولیاں دے بارے گل کرنا ہے عزیزان اکرامی قدر میں توجہ دا مشتاق ہاں عزیزو دوستو جس وقت آپ بھی اتنے میاں والی آ گئی ہے جیل سے بند کیتا گیا ہے آپ بھی ہمشیرہ آپ بھی بھابی آپ بھی ویر محمد دین بھی آ گئے نے آپ بھی امی جان بھی آ گئی ہے آپ تالی احمد بھی آ گیا ہے رو کے مل دینے آپ فرما دینے امی جان میں نے رو کے ملنا نہیں ہے کیونکہ میرے رونے جڑے نے مصطفیٰ دے دامن مصطفیٰ نے میرے رونے مکا کے میں نے مسکراتا عطا کر میں نے مسکراتا عطا کر چھڑیاں نے عزیزو دوستو وہ جڑا بھی رو کے ملدا ہے آپ فرما دے نے بھی رو کے نہ مل کیونکہ میں سائیاں والا ہاں سائیاں والا ہاں ماں نے کیا بیٹا تنہیں فکر نہیں ہے آپ نے فرمایا امی جان جو میں کرنا میں کر چکی ہاں انہیں فکر سائیاں یاسین صاحب تجھے کیمرہ پھیرنا بھی ہے ٹھیک ہے نا جناب والا پھر میں عرض کروں گا آپ فرما دے نے امی جان رو کے نہیں ملنا بھائی محمد دین رو کے نہیں ملنا ابا جان رو کے نہیں ملنا مسکرا کے ملنا ہے جناب والا سیال شریف دا لاڑا سیال شریف دا لاڑا پیر صاحب تشریف لے آئے نے زیارت کرنے واسطے عاشق رسول دی زیارت ہو رہی ہے آپ مریدین بھی نال نے فرمایا میرے مریدوں ٹھہر جاؤ میں عاشق صادق دی میں زیارت کراں
مختلف روایتاں نہیں جی میں روایت ایک میں جناب والا ہوں لے کے میں تھوڑے سامنے عرض کرانگا. آپ اندر گئے نہیں, آپ نے فرمایا اے علم و دین میں تینوں سورہ یوسف نہ سنا دیواں. بعد کتاباں میں چاہتا ہے علم و دین شہید نے سنائی ہے, بعد کتاباں میں چاہتا ہے کہ آپ نے فرمایا میں سننا. وقت دا جناب والا سیال شریف دا لاڑا آپ نے سورہ یوسف شروع کی تھی ہے, جگہ جگہ تے لکنت آ رہی ہے, جگہ جگہ تے جناب والا غلطی آ رہی ہے. غازی علم و دین شہید فرماندے نے حضور اس جگہ تے بھی مشتبہ آ گیا ہے, اس جگہ تے بھی لکنت آ گئی ہے, اس جگہ تے بھی حضور آ گئی ہے. آپ فرما دے نے بیٹا تو تا پڑھیا نہیں ہے. آپ نے فرمایا حضور تساں تاں پٹیاں تے بہ کے پڑھیا ہے, مینو اس کمرے وچ آ کے میرے مصطفیٰ پڑھان دے رہے, مینو مصطفیٰ آ کے پڑھان دے رہے نے. عزیزو دوستوں ہن وقت گزردا گیا ہے, آپ باہر نکلے نے باہر نکلے مسکرا رہے نے. مریدہ نے پوچھا بابا جی کی مسئلہ ہے؟ آپ نے فرمایا لوگوں سن لو, وجود علم دین دا غازی مدین دا ہے, لیکن اس دے اندر فیض مصطفیٰ ہے, اس دے اندر فیضان مصطفیٰ ہے, وجود ظاہری علم دین دا ہے. جناب والا جس وقت آپ چلے گئے نے او بابا نواب دین جن دی ڈیوٹی ہے جناب والا دروازے کھڑکیاں بند رات نو کردا ہے, لیٹنگ بند کردا ہے. سارے جڑے جہل دے لوگ نے کمریاں دے اندر انہاں دی لائٹاں بند کر دیندا ہے, آپ دی لائٹ بھی بند کر دیندا ہے. رات دے 2 دا وقت آوندا ہے, آپ دے کمرے دے اندر نور, آپ دے کمرے دے نور ہے. بابا نواب دین جڑا ہے جناب والا ایک دن بیٹھا, پوچھیا اے علم دین تیرے کو روشنائی بڑی ہوندی ہے, تیرے کو رات جدوں میں ویکھنا میں تو لائٹاں بند کر دینا, لیکن تیرے کو نور کیوں ہوندا؟ تیرا کمرہ بکا نور بنیا ہوندا ہے, بکا نور بنیا ہوندا ہے. آپ فرماندے نے کہ اے بابا نواب دین چپ کر جا, نہ کھول عشق دا خلاصہ. آپ فرمانے نے بابا جی چپ کر جا, اس مقام تے عاشق رسول نے کمال کیتا کی فرمانے نے انہلیا نو آپ ہی لایا اتے دے دے واپر چیزاں اتے نام حبیب سچے دے پیچھے او سانو رکھنا ہے وانگے حبیب, نام حبیب سچے دے پیچھے سانو رکھنا ہے وانگ. عزیزان گرامی قدر وقت گزردا گیا, او وقت آ گیا 31 اکتوبر دا وقت آن والا قریب ہے. ایک رات ہوئی بابا نواب دین 2 بجے رات نو گیا کمرے چ, غازی المدین نہیں کمرے چ. آج لوکی اعتراض کر دے نے, اعتراض بڑا بڑا کر دے نے, لیکن میں نہیں کر سکتا. وہ سنی جیڑا بھی ہے ان دے ویڑے یہ گل ہے ہی نہیں. سمجھ آ گئی ہے جنہاں نے وانا جس وقت بابا نواب دین گیا ہے کمرے دے اندر, روشن دان دیکھے کمرے سے نہیں ہے, پریشان ہو گئے. انگریزی دا دور ہے کہ اس طرح نہ ہوئے کہ اس کال نو مینوں نہ جناب والا سولی تے چاڑ دین. پریشان ہو گیا, میں کی کرا پریشان. لیکن جدو 4 بجے نا غازی علم الدین شہید کمرے دے اندر ہے, بولو اے تے سبحان اللہ بن دی. جناب والا جس وقت کمرے دے اندر آ گئے نے, بابا نواب دین بھی آ گیا ہے. پوچھیا ہے غازی علم الدین اے تا 2 بجے کیتے 2 بجے کیتے ہیں؟ آخیا جی میں دس نہیں سکتا. نہیں دس دیو جی. آپ نے فرمایا قدمہ تے گر گئے, رکھ لاؤ. جس طرح تو محبت سرکار دا عاشق ہے میں بھی عاشق سرکار.
मैनू भी रख ले। आपने फरमाया तू मेरी जड़ा है निगेबानी की है और तेरे ईमान की निगेबानी मुस्तफा करनगे। जनाबे वाला आपने फरमा दो दा टाइम आई, एक नूर मेरे कमरे में आ गया। उस नूर के अंदर हजरत प्यारे अली हैदरे करार अली, प्यारे अली पाक तशरीफ ले आए ने, सफेद लिबास है। आपने फरमाया इल्मुद्दीन आ मुस्तफा बुला रहे ने। जनाबे वाला आया अकीदा सुनिया दा ही इम्तियाज आ अकीदा सुनिया दा ही। जनाबे वाला आपने फरमाया मैंने प्यारे अली लेके जा रहे हैं। मैं पूछिया अली पाक मुस्तफ़ा ने मैंने बुलाया है। आपने फरमाया क्यों नहीं, इस आस पे जीता हूँ, इस आस पे रोता हूँ। कोई कह दे मुझे आकर कि चल तुझको चल तुझको चल तुझको मदीने में मुस्तफ़ा बुलाते। जनाबे वाला आपने फरमाया प्यारे अली पाक आए नहीं हुन गुम सैर। आपने फरमाया प्यारे गाजी मुझे अपनी अखा बंद कर। मैं अखा बंद की, नूर दे अंदर नूरानी सैर हो रही है। सुभान अल्लाह, वो कैसा समा होगा, वो कैसी घड़ी होगी। सुभान अल्लाह। लोग इतराज करते ने, सुनियो अपने अकीदे नूं पुख्ता कर लो। लोग बड़े बड़े इतराजात करते ने, लेकिन सुन्नी मैं तेरे को ईमान तो कुर्बान जावा जिंदे वेड़े कोई गल ही नहीं है। जनाबे वाला और नूरानी सैर शुरू हुई है। सामने गए ने, कचहरी मुस्तफ़ा आ गई है। मेरे मुस्तफ़ा ने फरमाया इल्मुद्दीन मेरे सीने दे नाल लग जाए। कि थोड़ी जी गल नहीं, ये सीना वो है जिंदे नाल हसनैन करीमैन लगदे। हसनैन करीमैन जरा ना भाई माशाअल्लाह माशाअल्लाह जिंदाबाद माशाअल्लाह। अज़ीज़ान ग्रामी कदर, जिस वक़्त इन्नी गल हुई है मेरे मुस्तफ़ा ने फरमाया प्यारे गाजी इल्मुद्दीन मेरे नाल लग जा। थोड़ी गल नहीं है, बड़ा मर्तबा है, बड़ी शान है। फरमाया इल्मुद्दीन इत्थे रहना चाहना है दुनिया के अंदर कि मेरे कोल आना चाहना है। अर्ज की सोनिया मैं दुनिया च रह के की करना है, बस अपने कोल बुला। फरमाया अगर रहना चाहना है तो मैं सनद दे देना, रिहाई दी मैं सनद दे देना। हाँ, कोई दुनियादार ते उंगली नहीं खड़ी करेगा। अर्ज की सोनिया बस अपने कोल बुला। मुस्तफा करीम आका ने फरमाया प्यारे ठीक है ऐ प्यारे इल्मुद्दीन हुन रात ओ आ गई है। बाबा नवाबदीन बड़ा खुश हो रहा है, बड़ा खुश हो रहा है, हथों चुमदा है, पैरों चुमदा है। जनाबे वाला जेल अंदर बंदे बीमार भी तो होंगे हैं ना, बीमार ही आ गए आके ना जके बाद दीगरे एक बंदा होंदा, दूसरा होंदा, तीसरा होंदा है। गाजी इल्मुद्दीन तू हर वक्त दुरूद शरीफ पढ़ता रहना है ते मेहरबानी कर सानू दम कर दे, असीं तो बीमार होंदे पे हां। आपने फरमाया जाओ जिस गड़े चू मैं पानी पीना हो तो तुसी भी पी लो। हुजूर दा आशिक जिस गड़े चू पानी पींदा है ओ तू बीमार पानी पी लवे शिफा याफ्ता हो जाता है। अजीजों दोस्तों मेरे मुस्तफा दे दीवाने हो, जिस वक़्त गाजी इल्मुद्दीन शहीद और रात आ गई है, आप बेकोल एक सिपाही आ गया है। आपने फरमाया आने वाले मैं समझ गया अपील रिजेक्ट हो गई है। आपने फरमाया कोई मसला नहीं, मैं तो उस वक़्त का इंतजार चाह, मैं तो उस वक़्त का इंतजार हाँ मुस्तफा का चेहरा सामने होवे, आशिक रसूल मुस्तफा की बारगाह विच होवे। हुण सुबह का टाइम आ गया है, 31 अक्तूबर आ गई है। सुबह का टाइम है, 7 या 8 या 6 3 रवायता ने वो टाइम आ गया है। जनाबे वाला तख्ता दार ते ले आंदा गया है, काले कपड़े पहनाए गए। जिस वक्त आप आए ना वो जरा जनाबे वाला फंदा है जिन्हों आपने गले च पाना है उन्होंने चुमिया है। आपने फरमाया लोगों साइड ते हो जाओ, साइड ते हो जाओ, मैं आप ही अपने गिरेबान च पाऊंगा। इंस्पैक्टर बोले आखे जी ये खुद खुशी कर रहे हो तुसी। आपने फरमाया तुहाडे दीन च होवेगी, तुहाडा दीन किताबी है, मेरा दीन इश्के मुस्तफा।
میرا دین اس کے مصطفیٰ ہے، میرے جناب قریب میرے مذہب کے اندر یہ چیز جائز ہے۔ آپ نے فرمایا جڑا پھندا میں مصطفیٰ دی بارگاہ میں لے جا رہے ہیں منو چومنا تے ہور چوم کے جناب والا اپنے گلے وچ پایا ہے، گلے وچ پا کے جھوٹا لے آئے۔ عاشق رسول نے کمال کیتا ہے، کی فرماندے نے او جے کر یار علم و دین دا اے جذبہ ہے، او جے کر یار دے نام دا ملے میرا جولی پا لئیے او تھلے سٹیے نا، او جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئیے او پیشا ہٹیے نا۔ غازی المدین شہید عزیزان گرامی قدر آپ رو تھلے لے آندہ گیا ہے، آپ رو میاں والد قبرستان میں رکھیا گیا، مختصر کر رہے ہیں۔ ایک دن بھی گزریا، دو دن بھی گزرے، تین دن بھی آپ دی جستے خاکی نو رکھیا گیا قبر دی اندر، 14 دن گزر گئے، لیکن میاں والی دی اندر جناب والا آن والا علامہ اقبال بھی ہے، قائد اعظم بھی ہے، سارے آ رہے ہیں، زیارتاں کر رہے ہیں عاشق رسول دیاں۔ جنازہ ہے کسی عاشق کا، یہ گلیوں میں جائے گا گھوم کر۔ جناب والا قبر دے حوالے کیتا گیا ہے، مشاورات ہوئی، علامہ اقبال، قائد اعظم، بابا نواب دین درمیان مشاورات ہوئی ہے۔ اس تو بعد جناب والا فیصلہ کیتا گیا کہ لاہور دی سرزمین تے عاشق صادق دی او جستے خاکی لیاندی جائے۔ جناب والا اس مقام تے عاشق رسول کی فرماندے نے دساں گا، آپ 14ویں دن بعد آپ دی جستے خاکی بیر کڈی گئی۔ زمین میلی مل کے پڑھنا اس طرح نہیں، موقع ہے شعر دا۔ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ جناب والا عاشق رسول نے ہر مقام تے کمال کر چھڑیا ہے، شعراں دا ٹائم نہیں، اتنے ٹائم نکل کے میں ویکھ لیا۔ جناب والا جس تے خاکی نو لیاندا گیا لاہور دی اندر، لاہور دی سرزمین تے جنازہ لیاندا گیا، جناب والا قبر بنائی تیار کی تھی گئی، قبر وچ رکھیا ہے تے علامہ اقبال کول کھڑے نے کی فرماندے نے، اسی تا جناب والا کتاباں لکھ دے رہ گئے، او درکھانا دا مونڈا بازی رہ گیا۔ بولو سبحان اللہ، درکھانا دا مونڈا بازی لے گیا ہے۔ اے نہ سمجھو کہ آئے بندہ زیادہ پڑھیا ہویا ہے تے اے نیک ہے، اللہ دی بارگاہ وچ جڑا نیک ہے وہی ہوئے گا۔ غازی المدین شہید نے نہیں قرآن نہیں پڑھیا، سکول نہیں پڑھیا، لیکن مصطفیٰ دا عشق آیا تے تار دیتا ہے۔ علم و دین قبر اس گئے تے آپ کی فرماندے ہونگے، کی فرماندے ہونگے، نکیرین کرتے ہیں تعظیم میری، نکیرین کرتے ہیں تعظیم میری، مل کے پڑھو آخری شعر ہے، تعظیم کرتے ہیں نکیرین میری، نکیرین کرتے ہیں تعظیم، جڑا مصطفیٰ دا ہو جائے نکیرین ہوندے ہو جاندے نے، نکیرین کرتے ہیں تعظیم میری، فدا ہو کہ تجھ پہ یہ عزت ملی، آقا فدا ہو کہ تجھ پر یہ عزت ملی ہے۔ عزیزان گرامی قدر، اللہ رب العزت دی بارگاہ وچ دعا ہے اللہ پاک ساڈے سب دی حاضری قبول فرمائے۔ ایک شعر ہے میرے سارے ساتھیاں نو یاد ہی ہے، مل کے پڑھ لو، آج اسی بیٹھے ہوئے ہیں، مصطفیٰ دا صدقہ ہے، سمجھ آ گئی ہے، ایمان ملیا ہے صدقہ مصطفیٰ ہے، قرآن ملیا ہے صدقہ مصطفیٰ ہے، باپ نو مقام ملیا ہے صدقہ مصطفیٰ ہے، ماں نو مقام ملیا ہے صدقہ مصطفیٰ ہے، ساڑیاں امشیرہ نو ملیا ہے مقام صدقہ مصطفیٰ ہے، سمجھ آ گئی ہے۔ تے پھر کیوں نہ کیا ہے، یہ مصطفیٰ دا صدقہ ہے نا،
سارے جھوم کے بولیا کرو صدا وسدا یہ نہیں بولنا مل کے ہاتھ اٹھا کے اس طرح نہیں عاشق بیٹھے ہاتھ اٹھا کے صدا وسدا یہ ویڈیو ساری دنیا میں جانی ہے مل کے ہاتھ اٹھا کے صدا وسدا روے تیرا دوہارا یا رسول اللہ اور جس محبوب دے عاشق ہو ان دے نام تے دوویں ہاتھ اٹھا لو قرآن دا فیصلہ ہے مولوی اب کو نہیں گل کر رہا سورہ یاسین دی اندر ہے قبرے جاواں گے جدو سوالات ہون گے ان ہتھاں وی گواہی دینی ہے ان ہتھاں وی گواہی دینی ہے لو صدا وسدا جھوم کے صدا وسدا دوبارہ یا رسول اللہ بابا جی آگ اٹھا لو تو عاشق بیٹھے ہو صدا وسدا دوبارہ یا رسول اللہ جتے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین سنتا ادا کرو